شاہرائیں چمر کے نہ منگے ہا انشاءاللہ تواڈی ہے کربلا جاوے تواڈے ماتم دی صدا کربلا جاوے زہرا دی عزت دار دیاں تواڈے ترازی امن وڈے بختاں دا مالک او بندہ جڑا مٹی تے بہ کے حسین نوں روندا ہے حد نہیں مگی بختاں دی حد نہیں مگی نصیباں دی جو صادق آل محمد فرمیندے نے میرے ڈکھے پاسے علی دادی اس بندے دی مکروز ہے جڑا مٹی تے بہ کے حسین نوں روے شاید میں جملہ سمجھا نہیں سکیا یا میں جملہ تیرے مزاج دے مطابق نہیں آکھیا کون ہے بطول کتنی عزت دی مالک حسین دی ماں میں جڑی آپ خود توحید دا پردہ ہے جڑی یارہ امامہ دی ماں ہے جہاں دے بوئے تے اللہ دا نبی رخ کی اجازت منگدا تیرے میرے گنہگار بندے دی ہنج نال وہ ساڈی مکروس بھی ہوندی ہے او آپ کتنی عزت دی مالک ہے تو قرآن میرے سر تے رکھو پہاڑا لیاؤں او اتنی عزت دی مالک ہے جو جین زہرا دا اللہ خود مکروز ہے شاید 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 کچھ بندے شاید بندے کچھ سوچن بس ادھر وڈی گل کر گئے حسین دی ماں اللہ مکروز ہے تے میں تہاڈی دھرتی تے کھلو کے پہاڑ تو وزنی دلیل پہ دینا اللہ سورہ مزمل چنا تین تے میں نے گنہگار بندے پیا دے وا اقرض اللہ قرضن حسنا اللہ تن تو مینو گنہگار بندے نہ دے مینو قرض حسنا دے اور یاد رکھے جڑا قرضہ لے لوے او مکروز ہوندا اللہ کیویں مکروز ہوندا مولا تو نے ڈھیر سارا رزق دے ڈھیر رشتہ ہم نے ڈھیر بخت ہم نے ڈھیر رزق ہم نے اے مجلس دے بعد اے بارگاہ چ اٹھنا تے اوتھے سڑک تے کوئی دور دا مسافر ہوئے کوئی غریب ہوئے کوئی اجنبی ہوئے تے ہاتھ ودا کے آکھے اللہ دے نال تو 100 روپیہ دے تے مولا تن پھراوے تے تو انہوں 100 دیویں اللہ دے دتا یتیم نو ہی میں تیرا مکروز ہاں گرمی دا موسم رات نلکا چلاوا تسا مسافر پانی پیوے اللہ دا میں تیرا مکروز ہاں مسجد بنوا بندے سجدہ کر اللہ دا میں تیرا مکروز ہاں جڑے بندے رومن آئے ہو اپنے گھر حسین دی پھوڑی وچھا سبحان اللہ سبحان اللہ بندے حسین دے اجڑن تے رومن اللہ دا میں تیرا مکروز ہاں قرآن دی قسم پہاڑ والے میں نے یاد ہی نہیں میں ملک دے کے ممبر تے لفظ آکھے تے بندیاں دی ہائے میرے کناں تے نہیں آئی ایتھے بہ کے لازے واسطے سوچ میں توں تے میں 100 روپیہ اللہ دے نال تے دیویے تے اللہ تیرا تے میرا مکروز ہے تے جے زہرا پردیس وچ زینب جائی دھی دا برکا دیتا ہے واہ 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 سبحان اللہ بھائی سبحان اللہ سبحان اللہ کیا معیار ہے تہاڈا تہاڈیاں نسلاں حسین نوں رومن تہاڈے پتر حسین نوں رومن تہاڈیاں دھیاں حسین نوں رومن انشاءاللہ تو کفن وچ حسین نوں رومے انشاءاللہ قبر وچ حسین نوں رومے انشاءاللہ محشر دے حسین دے ویدیاں تو حسین نوں رومے اس تو وڈی دعا کوئی نہیں جڑی میں تو دے کے جاواں بالکل قریب تو جا کے میں صاحب دی میں 70 شروع کردا پیاں کربلا تو لے کے تے شام تک کربلا تو لے کے تے شام تک جتنے دکھ حسین دی دھی سکینہ ڈٹھے نا کہیں مستور اتنے دکھ میں ڈٹھے شاید کہنے ذہن اچھ خیال آ جائے سبدر علی دیا دھیا تو حسین دی دھی دے دکھ ود گئے چلو دکھاں دی شطر ایک گندا میں ہاں مت بار گئے چھ میں کہنا اپنے ضمیر تو فیصلہ لویں میں گل ہے کرنا لیے یا چپ کرنا لیے 28 رجب دیا دھرات علی دی دی وطن تو ٹری معصومہ نال مکے آئے معصومہ نال دو نو کربلا معصومہ نال سات نو پانی بند معصومہ نال جدہ دام حرم دے دیں چڑیا جتھا اکبر دے سینے وچ برچی زینب ڈٹھی ہے او برچی نال 4 سالاں دی سید زادی ڈٹھی ہے قرآن میرے سر تچ رکھو پہاڑ لے ہو ارمان اس گل دے جڑے 11 محرم نو شما رازے ور دتے نا او ہر کہیں دے ہاتھ چاہے سکینہ دے گل چاہے واہ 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 سبحان اللہ سبحان اللہ زندگی آنے بھائی پہلا دکھ پڑتا پہ مقتلہ شاید اس بات میں بین چکرہ ہاں
بھائی پتراں دے شان نے دھیاں دے پردے نے کیڑی سونی گل کیتی ہے عزادار چونکہ ہر عزادار ہر عزادار اپنے آپ ذاکر ہے اپنے آپ نو ذاکر سمجھا کرو بندہ گلی چ رو سکتا ہے بازار چ رو سکتا ہے ان جڑا چاچو نا لفظ آکھیا بندہ اپنے گھر چ بیٹھ کے آکھے نا تے ہر بندے دے دل کرسی میں ہے کر کے رواں چاچو دی یاد پیندا محرم دے دیگر دا محرم دے دیگر پہلی ضرب تو لے کے تے 13ویں ضرب تک سکینہ پیو مریندا ڈٹھے تے کربلا تو لے کے تے زندگی آخری ساہ تک حسین سکینہ نو مریندا ویکھیا یا حسین یا حسین بھائی سبحان اللہ غریب دیاں بہنا راضی ہو نے بھائی پہلا ڈک پڑھدا پہ مقتل دا صاحب بحر الغمہ دا جملہ محمد علی لکھنوی لکھے انہاں لکھے جدا ایک ایک وین دی ملی ہے نا اجازت تے ہر بی بی حسین دی لاش تے وین کیتا ہے تے چپ کھلوتی ہے حسین دی 4 سالاں دی تھی علی دی دی ادی سکینہ سکینہ میرا لال تیں پیو دی لاش تے وین نہیں کرنا اے انج نکے نکے ہاتھ بن کے ادی اما منت لانا اینا ساریاں بیبیاں نو آکھ میرے پیو دی لاش چھوڑن میں پیو نال وکھری گل کرنی ہے ہر بی بی صاحب کتاب لکھے ہر بی بی اٹھ بیٹھی سید معاف کرائے نرم دردار معاف کرے اوکے جی ستر جڑی میں پڑھن لگا لکاواں تے متا باروان ناراض ہو جاوے شیا سنیا ہر بی بی اٹھیے دی پیو دی پواندی والے پاسے ایویں بہ گئیے ایویں چاکاں کٹھے پیو دی پواندی والے پاسے ایویں بہ گئی جویں نماز تشہد وچ باندے تے پیو دے زخمی پیر چمکیا دیے بابا تیری قسم ہے تیرے قاتل وڑا ماریا ہے یا حسین یا حسین میں بسم اللہ کہنا بابا تیرے قاتل وڈا ماریا ہے پہ چمکے دی بابا کل دا محرم تینو یاد نا بابا جدا تو زخمی آویں 1950 زخم تیرے وجود تے آ بابا تو اکبر دی لاش چا کے تھکو ہویا ہے قاسم چا کے تھکو ہویا ہے تو عباس چا کے تھکو ہویا ہے تو عسکر دی قبر بنا کے تھکو ہویا ہے بابا تو بہنا نے کیتا آخری سلام تے لازم واسطے تو میں نے جھولی چایا تے تو میں نے آکھیا میں ٹریا وے نا میں بت بلنا کوئی نہیں میرے بعد چوکھا رو نہیں میری بہنوں نو کوئی تکلیف نہ دے جیڑا بندہ مجلس شیعہ بیٹھا ہو ویکھ میرے لے پاسے ایک اشارہ کرنا ہے اشارے دی سمجھ تو نہ آنی ہے تے تواڈی ہے میرے کنا تے اسی بابا بابا تائیں آکھیا اے چوکھا رووے نہیں ادی بابا آ بہنا کھلوتیاں نہیں آ دیاں کھلوتیاں نہیں آ نوہاں کھلوتیاں نہیں انہاں کولوں پوچھ لے جیڑے تائیں پوائے آئے او شمر لائے مرونی کوئی نہ ہائے ہائے اللہ ہاتھ حسین دے ماتم واسطے بنائے اللہ ہاتھ حسین دے ماتم کیتے بنائے جڑے تے پوائے او شمر لائے میں رونی کوئی نہ بابا کل تیری میں مننی ہے کل تیری میں مننی ہے بابا ہن میں پیویندی ہاں شام بابا ہو سکدا ہے میں شام وچ جیندی ولاں نہ ولاں بابا کل تیری میں مننی ہے ہن میری ایک تو من ہوے شیعہ تو دی ہے نہ نکلے کیویں ہو سکدا ہے ہن میری ایک تو من کپے گل چواز کیڑی منوینی ہے روکیا دی بابا منت لا مینوں اوویں سینے تے سماج میں وسدے ویلے سمجھدا واہ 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 بھلا بھلا بھائی سبحان اللہ صاحب کتاب لکھے مظلوم دیاں اے این زخمی باہ بلند ہو گئی کپے گالی چواز آؤ میری شام دی قیدن دی آؤ میری شام دے زندان چ مرن والی دی پیراں نے پاس اٹھیے پیو دے زخمی سینے تے اپنا زخمی سر رکھ کے پیو نو دکھاں دے حال پہ دین دی بھی 22 سالاں دی میری زاکری دی عمر ہے پہاڑا لیو قرآن دی قسم ہے میں جتنی حسین دی دھی دا قتل پڑھے ہے اس جملے دی تشریح اج تک نہ میں کیتی ہے تے نہ پوری زندگی میں تشریح کرنی تشریح کر سا یا میں مر ویسا یا قزادار مر ویسی بس اتنی پڑھدا رہا نا بھائی اتنا جلدی زینب نو حسین دی لاش تو اٹھنا پے گیا ہے ہائے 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 سکی بہن چاچا برا دی لاش تو اتنا جلدی اٹھی سکینہ پیو دے سینے تے رہ گئی تے قافلہ ٹر گئے ایک میل قافلہ گئے میں منوان کتاب دی روایت پہ پڑھدا ایک میل قافلہ گئے نا تلی دی دی سجاد مر منجی ماں بہن تا پیو دے سینے تے رہ گئی سجاد دے شمر قافلہ روک میری بہن رہ گئی ہے جیندے ہاتھ تے ماتم علی لکیرے
ویک میرے لے پاسے تیرا زمیر اکسی میں ماتم کر کے رواں اے کتا دے سجا تو نہ جا تیری بہن نو لون میں وینا سید مینوں معاف کرے اینو شمر ٹریا اینو سجاد ٹریا شمر آزاد آئی سجاد قیدی آئی شمر پانی پیتو آئی سجاد تس آئی جویں شمر نو آندا ڈٹھا سنا پیو دا کپا یا گل چمکیا دی اے مینوں لکا تیرا قاتل آ گئے بابا اے وڈا ظالم اے بابا اس مینوں وڈا ماریا یا حسین یا حسین بھلا ہوئے بھلا ہوئے آگئی ہے شام مک گئی سی زندگی آگئی شام مک گئی سی زندگی پیو ملے اس خواب اکھاں کھلیاں تے بابا کوئی نہیں مقتل دی ہر کتاب جتھے حسین دی دھی دا قتل لکھے اتھا جملہ لکھے انج بوئے والے پاسے ٹر پئی انج بھائی ودا کے دی بابا کدے ٹر گئے بابا لازا پہلے تو میرا سر پہ چمدا وے بابا میں تیری داڑھی پہ چمدی ہے بابا مینوں شام وچ بڑا ڈر لگدا ہے بابا مینوں زندان کھا گئی بابا تیری قسم ہے جے سچ پچھتے نا انہاں شامیاں دے ہاتھ وڈے نے میرا چہرہ چھوٹا ہے ہائے حسین ہائے حسین ہائے حسین بابا جی دے آپ کہنا دین نال رلائی جا اے انج سجا ددم نے چھت ہے معصوما بابا تو آ جڑا دیگر لے بھج دے گھوڑے تو لے گیا نہیں سجاد ہونے ہونے بابا من مل لڑا انج بھرا چھے انج بھرا چھے چپنس کی تھی سکی ماں چھے چپنس کی تھی اکبر دی پاک اما چھے چپنس کی تھی قاسم دی ماں چھے چپنس کی تھی جائیں بندے دے گھر تھی جب بہنے میں لفظ اکھ لگا قرآن دی قسم میں اس بہن وچ آیا ہے جائیں دا کربلا مسلمان ہس ہس کے داج لٹے آئے چپنس کی تھی ڈھیر سارے چٹیاں ڈاڑی والے بزرگ میرے پیواں دی جات شریف فرمان ہے پردے اندر میری ماما تے بہنا دستور ہے جدا نکے بال نہیں نہ سمجھے چاچا جی تے ماما بالن جھولی چ پا کے تے کھانی سنیندی او روندے بال چپ کر ویندے چپ کر دے کر دے ہو بال سم ویندے علی دی دی ادی آ میری جھولی سارا میں تے نک بادشاہ دا قصہ سناواں او نقشہ بڑا بشام دا سنا نے علی دی زخمی دی دی جھولی وچ حسین دی زخمی دی دا سر اے انج مت چمکے دی سکینہ سکینہ میرے اللہ ایک بادشاہ جڑا وطن تے ڈاڈا خوش پیار آندا اودے پتر ہی آئے اودے برا بھی آئے اودی ریت ہی آئی اودے ملا بھی آئے سکینہ ریت نو بادشاہ دا وطن تے رامن پسند نہ آیا اد رات دا ٹائم آ لوگ ستے پے آئے پرندے گھونسلہ چ آرام پہ کھڑدے آئے یا اوا بادشاہ اد رات دے ٹائم وطن تو ٹر پئے پھپھے دے ہتھ چمکیا دی سچ دس او کلہا یا اودیاں بہنا نال آئن سبحان اللہ بھائی بھلا ہوئے میرا لال اودیاں بہنا نال آئن اودیاں دھیاں نال آئن اودیاں نواں نال آئن اما وقت کیوں آیا میرا لال ایک لکو دک سارا وچ نا بادشاہ دیرے چلائے اتھا ایک ایو جا ظلم دا دیں چڑھا جو چٹے دیں بادشاہ نو لٹ پہ گئی او دے پتر مارے گئے او دے بھرا مارے گئے او دے مہمان مارے گئے ہائے میں مر جاواں بی بی ادی دیگر دا ٹائم وت بہن وے دی رہی تے بھرا تسا مر ہی گئے پھپھی دی جھولی وچ اٹھی ہے تے نکے نکے ہاتھ مان کے آ دیے نہ لکا اے تا میرے پیو حسین دی کہانی اما ایویں تے میرا بابا ماریا اتنا رونی ہے زمین ہل گئی آسمان ہل گئے دروگا بجدو ہے شام دے حکم کو لے ادھا جلدی کر میں حسین دے سر دے اگر دھینو پیو نہ ملیا تے بچی مر گئی نہ کل تیری شام امنی ہے نہ تیرا تخت امنا ہے سید میں معاف کرائے اس کتے زلفیں چو ہاتھ پا کے اکبر دے پیو دا سر چاہے دروگا سر چاہ کے چیئے سنیو زندان دے بوئے تھی آئے اکل مار کے دے قیدی اے پیو دا سر سنبھال مدت بعد چیاں سنیو حسین اکھ کھولی تے اکھ بند کر لیے مدہ چمکیا دے بابا بابا اللہ دے نام تے دس اکھ کھول کے بند کیوں کیتی ہے متا چمکیا دے سجادا کیویں کھولا 23 سال تیری داڑھی چٹی تیری کمر جھک گئی پیو دا متا چمکیا دے بابا تیری تڈا تھئی جڈا تے اکبر دی برچی وچ ہاتھ پائے میری تڈا تھئی جڈا چٹے دے ڈٹھی ماں ٹردی
ہمیں خیر توجہ ہاں میری دہاری رنگا بدلا گئی رہی ہے منگدی چادر انشاءاللہ تیری ہے کربلا جاوے تیرے ماتم دی صدا کربلا جاوے بھلا انہیں سرچا کے اندر آئے جھولی چا کے دعا مگدہ حسین دعا کے دعا مگدہ میرا مالک میرا خالق انشاءاللہ ان کے دینوں پیو نہ مل جی میں حسین سکینہ نو ملن ہے سجادہ دے سکینہ بابا ملن آئی ہائے میں مر جاواں ہائے میں مر جاواں آج یہ سجادہ ایتھے میرے پیو دا سر لگے جے گھروں رونا ہے تے ویکھ میرے لے پاسے حسین سرچا کے ایتھے بہن دی جھولی اچ رکھے چوں سالاں دی سیدہ دی پیو دا سرچا ہے زخمی مدہ چم گیا دیے بابا تیری قسم ہے جے تینو ماریا ہے او سارے راہ مینوں مرے دا ہائے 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 غریبی جنتے نو ماریا ہے وہ سارے رامن مرین درے شیعہ سنیو مٹی دے سم گئی ایتھے پیو دا سر رکھا پیو نو دکان دے حال پہ دینی ہے آدھیا بابا تیڑی قسم ہے میرا سر زخمی ہے بابا میری کنڈ زخمی ہے بابا میرے پیر زخمی ہے بابا میرے ہاتھ زخمی ہے بابا تیڑی قسم ہے میں اوکے کوٹ پہ سوار ہویاں بابا میں راوے جے جھن دی نہیں میں نو وطن یاد آنا میں نو سغرہ یاد آن دی ہے ہوئے شیعہ دے ہائے نہ نکلے تری جائے ڈا دکھا وائے نہیں علی دی دی دا متھا دیوار تل گئے اچھا بین کر کیا دیا بابا ایک بار اکھا کھولتا میں نو ایک میں بڑھڑی ہو گئی ہاں چون سالا ویچا اینج ماریا ہے واہ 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 بھلاوے بھلاوے وین ودھے گئے آواز گھٹ دی گئی وین ودھے گئے آواز گھٹ دی گئی جیڑے مجمع سید ایک بارات کھلا کر رہے جنہیں سیدو تواڑے پہناتی ہاتھ رکھ میں ایک لفظ رکھ لگا کیڑی گئیورے سیدان تواڑی دادی اور کوئی بندہ ہائے کرے نہ کرے سیدہ دا حقی ہائے کر کے رونا قرآن دی کے سمیں میں انبتھے گئے آواز گھٹ دی گئی اینجہاں دا اشارہ کر کے آدھی سجاد نیڑیا تنبا کردہ بابا قریب آئے مطا چوم کی آدھی قرآن دی کے سمیں مطا چوم کی آدھی سجاد میں سنی ودیا جنہ شام دے زندان چکے دی مرویں دے انہا نو کفن شام دا حکم رین دے باکر دا بابا میں مرویں دے پھینوں کے میں تیری من پہ کر دیا جب میں مر جوانا کفن مگے اے نا مسلمان تو اے نا ماریا اکبر ویر اے نا لٹیا ہے برکا وہ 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 بھلا بھلا مگی مجلس پہاڑا لیو مر گئی سجاد بھین دفن کی تھی سجاد بھین دی قبر بڑھائی سجاد قبر تو اٹھیا تے قبر جی سکینہ رنی باکر دا بابا دا رون دی کیوں ہیں آدھی سجاد کدی تا تیریاں قیدہ چھٹ سن تین وطن تے ٹور جاؤنا ہے میں تے کلیاں رہنا ہے باکر دا بابا ایک منت لا سجاد دا کیڑی منت اچھا وین کر کے آدھی کبارا مٹا چا میری او میاں تا لکا چا میری مطاعے تے شمرا ماتم کر ماتا ہاں کبارا مٹا چا میری یا حسین اللہ بھلا چلو ایڈا سونا رنیوں ایک وین ہو کر جوان مٹی دبائے کرونا لے بھین دفن کر کے سجاد زندان چاہے کہیں میں لے کہیں دیوار نل متھا کہیں میں لے کہیں دیوار نل متھا علی دی دھیا دیا روندہ کیوں ہیں اما ہی تھا تھا نہیں میں محشر چیروسا سجاد کے رڈک کھا گئی اما تو تا جان دیئے پھر آج جیڈا غریب ہوئے جیڈا بھین مر جاوے انہوں کفن ضرور دیندہ اما ارمان تھا اسے گلدہ میں کفانا پوانا سگیا اور اسیاں لہانا سگیا دکھ میں نویا محمد بن علی بن فاطمہ بن حسن بن حسین
اچھا اچھا بزرگ سچا کلب ہے اد ایک وانا وقت چلو قران دی قسم میں پردا گھٹا ان اکھے دیکھ جملہ میں ہور چاکھا سجاد دا وین مکھیا تے رباب دی ڈھا نکل گئی اے میں مر جاواں رباب دی ڈھا نکل گئی سیا سنیا علی دی دھیا دی بھر جائی کیوں رونی ہے قدماں تے ہتھ رکھیا دی چھوٹی دھی ہوے نکی دھی ہوے تے اونوں کوئی مارے تے ماں بے دی پئی ہوے تے ماں چھڑن دیتا ہے آدی ارمان سے گل دے ٹک ٹائیو کھا گئے میرے سامنے مری دی رہی ہے ہاں مر مر کے جیندی رہی ہے اونوں ماں چھڑا وی اون وقت